نال سامان دا طریقہ آوانجے سمجھو کہ رب کائنات نے 5% سعادت گھاری جو اتار چھوڑی لڑ کے نکلو بھی نہیں تے لڑ دے ہوئے وڑو بھی نہیں گھاری تے سمجھ گھنو کہ رب راضی ہے سارے ہوئے دوجی چیزیں فرمایا الجار الصالح چنگا گوانڈی مل ونجے تو سمجھو 50% سعادت ہون مل گئی 5% فقیر نہیں آئی تے 5% گوانڈی ہے دوجہ فرمایا تریجہ 5% فرمایا المسکن الواسع اگر گھر کھلا ہے تو فرمایا 5% ہی مل گئے چوتھا سونے فرمایا المرکب الحنی اگر سواری آرام دے ہے آرام نال تھوا کوئی تو کوڑ جائی تک گھن وین دیئے فرمایا 5% ہی مل گئی 100% سعادت حاصل ہو گئی یا کوئی 4 چیزاں حاصل ہو عرض کی تھی سونا چنگا گوانڈی تا چوتھا حصہ ہے سعادت دا دنیا دے وچ ظاہر ہے دنیا دی زندگی کو لیویبل بنا دے جیون دے قابل تے گزارن دے قابل بنا دے یہ گوانڈی روز نمک کٹا کھولی کھڑا ہوئے ظاہر ہے زندگی اجیرن تھی وے نالی دے مسئلے تے ہی رول ہے تے کان تے ہی رول ہے تے ان تے تے ان چن تے آجی میں کیوں تے آجوں میں کیوں تے تھوڑی انہوں ڈانگ سارے کاندھ نال کیوں کھڑی ہے پرسان کیوں کھڑی ہے ساری کاندھ کمزور تھی ویسی فلانی چیز کیوں ہے تے فلانی کیوں ہے روز دیکھو اساں جندے کٹہرے کھڑے ہوں تو ظاہر اتھاں زندگی جیرن ہوتی اسا عرض کی تھی حضرت ابن عباس فرماتے ہیں کہ سونا زندگی تے بھی تے چنگ